نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. آمنت بالله صدق الله العظيم. درود پاک. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. حضرات گرامی، واقعات کربلا دے سلسلے وچ غالباً اج 6ویں نشست ہے، اور اج دی نشست اس اعتبار دے نال اہم ہے کہ اج خود امام پاک امام حسین علیہ السلام دی شہادت دا بیان ہونا ہے. اللہ تعالیٰ توفیق دے احسن طریقے دے نال اس بیان نو کیتا جائے اور سنیا جائے. پچھلے چند جمعہ تو جو آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کر رہے ہیں، آج اس تو اگلا حصہ اگلی آیت بھی تلاوت کر دیتی. اس دا مفہوم یہ ہے کہ اللہ پاک فرماندہ ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، کہ اسی ضرور تانوں ازماواں گے. کہ ازمائش کنہاں نوں ہے؟ ایمان والیاں نوں. اللہ نے فرمایا اے ایمان والیو اسی تانوں ضرور ازماواں گے. کیویں؟ فرمایا خوف دے کے ازماواں گے، بھوک دے کے ازماواں گے، مال وچ کمی کر کے، پھلاں وچ کمی کر کے ازماواں گے. وَبَشِّرِ الصَّابِرِينَ، جڑے لوگ اس آزمائش تے پورے اترن گے اور صبر کرن گے، تو پھر صبر کرن والیاں دے نال اللہ انہوں نے بشارت ہوئے. وَبَشِّرِ الصَّابِرِينَ، اللہ تعالیٰ انہوں نے صبر کرن والیاں نوں خوشخبری دیندا ہے. الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَةٌ، یہ وہ لوگ نے جدوں انہوں نے کوئی مصیبت پہنچ دی ہے، قَالُوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون، تو اس ویلے یہ کہہ دیندے نے کہ اسی تے اللہ دا مال ملک ہاں اور اسی ان دی طرف ہی لوٹ کے جانا ہے.
اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، یہ وہ لوگ نے جنہاں تے انہاں دے رب دی طرفوں صلوات نے، درود نے، رحمتاں نے۔ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ، اور یہ لوگ ہی کامیاب ہیں۔ رب دیاں بھیجیاں ہوئیاں آزمائشاں تے امتحاناں تے صبر کرن والے تے ثابت قدم رہن والیاں نوں رب تعالی خوشخبریاں دے رہا ہے کہ اے لوگ ہی ہدایت یافتہ نے، اے لوگ ہی کامیاب نے، انہاں لوگاں تے ہی رب دیاں رحمتاں برس رہی ہیں۔ امتحان تے ازمائش دیاں جنیاں صورتاں حق تعالیٰ نے قرآن حکیم وچ بیان کیتیاں نے، وہ ساریاں دیاں ساریاں صورتاں معرکہ کربلا دے اندر یکجا نظر آندیاں نے۔ خوف دے کے آزمایا جاندہ ہے، معرکہ کربلا ہویا 72 دے مقابلے وچ 20,000 آئے کھڑوتے نے، کیا یہ خوف نہیں؟ خوف دے کے آزمایا جاندہ ہے، بھوک دے کے آزمایا جاندہ ہے، پیاس دے کے آزمایا جاندہ ہے۔ 7 محرم تو پانی بند کر دیتا، 10 محرم نو پھر معرکہ کربلا پیش آندا ہے جس دے وچ پھر جاناں جاندیاں نے، شہادتاں ہوندیاں نے۔ 3 دن تک حسینی بڑے چھوٹے بچے سب بھوکے پیاسے، پانی نہ ملن دی وجہ تو ماواں دے سینیاں وچ دودھ خشک ہو گیا ہے، لہذا شیر خوار بچے بھوکے بھی نے پیاسے بھی۔ گلاں نال تے ہر کوئی لائی پھردا، امام علی مقام دے 72 جان نثار آپ دی آنکھاں دے سامنے شہید ہو گئے۔ جان نثار ساتھی، آپ دے بھائی، آپ دے بھانجے، آپ دے بھتیجے اور پھر آپ دے بیٹے بھی شہید ہو گئے۔ 6 مہینے دا علی اصغر بھی شہید ہو گیا، تو سارا دن لاشاں ڈھو ڈھو کے امام علی مقام امام حسین علیہ السلام تھک گئے، تھکن نال چور نے، لیکن پھر بھی داد شجاعت تسی سنو گے کہ سب کچھ لٹا کے بھی علی دا شیر کیویں توانا جوان مرد ہے اور کیویں لڑائی فرمائی، آخر اپنی جان بھی جان آفرین دے سپرد کر دیں۔ یہ گل کرنی سوکھی، گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے، اصغر ہتھاں دے وچ کوہا دینا، نالے باہیں کٹانیاں اوکھیاں نے۔ بھرا باہیں ہوں گیاں۔ حضرت عباس علمدار شہید ہوئے، امام علی مقام نے فرمایا کہ لے ہن میری کمر ٹوٹ گئی۔ گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے، اصغر ہتھاں دے وچ کوہا دینا، نالے باہیں کٹانیاں اوکھیاں نے۔ یارو جاتیاں نیزے دی نوک اتے، بوہے یار دے پانیاں اوکھیاں نے، دائم اکبر جوان دی لاش اتے، ہنجو نال وگانیاں اوکھیاں نے۔
حضرات گرامی، امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام دی شہادت بیان کریے جدوں امام پاک دے سارے ساتھی شہید ہو گئے، بھائی بھتیجے بھانجے بیٹے سب شہید ہو گئے، تے کوفہ دے اس ریگزار وچ جس نوں کربلا کہندے نے، ہن بظاہر کوئی بھی امام حسین دا یار اور مددگار نہیں، سب جانثار اپنیاں جاناں وار گئے نے، کلے حسین پاک نے یا پھر آپ دے بیٹے حضرت زین العابدین سن جو سخت بیمار سن، بخار دے نال بدن جھلس رہا سی، نکاہت اینی کہ اپنے پیراں تے کھڑے نہیں ہو سکتے، اس دے باوجود بھی حضرت امام زین العابدین نے امام حسین علیہ الصلوۃ والسلام کولوں بدبختاں دا مقابلہ کرن دی اجازت طلب کیتی، لیکن امام نے اجازت نہیں دیتی۔ پھر آپ نے سید زادیاں نو تے عفت مآب بیبیاں نو صبر دی وصیت فرمائی۔ آپ دی ہمشیرہ سیدہ زینب سلام اللہ علیہا نے عرض کی تھی، بھائی جان ہن تسی بھی شہید ہون واسطے جا رہے جے، تواڈے بعد ساڈا کی بنے گا؟ امام پاک نے اپنیاں باواں اپنی وڈی بہن زینب دے گلے وچ پا دتیاں تے فرمایا، میری بہن میرا امتحان تے اج ختم ہو جائے گا، لیکن تیرا امتحان شروع ہو رہا ہے، میرے بعد تواڈے تے مصیبتاں دے پہاڑ توڑے جان گے، ثابت قدم رہنا، صبر کرنا۔ اے میری بہن، اے پاک دامن بیبیاں تے سید زادیاں تیرے حوالے نے، میری معصوم بیٹی سکینہ 7 سال دی معصوم سکینہ، میرا اے عابد پتر بیمار، اے مسلم دی یتیم بچی، اے سب تیرے حوالے کرنا، انہاں دا خیال کری۔ باہیں ڈال ہمشیر دے گلے اندر، سید کیا میری عاشق زار زینب، میری بہن بھی تے ماں بھی غم زدہ میری غم گسار زینب، تبلے جنگ پکار دا پیا مینوں، میری آ گئی آخری وار زینب، ایک سر حسین دا کٹنے لئی ہوئی تیز تلوار ہزار زینب، میتھوں وارے اونی چن چن پھل سارے، توڑ توڑ غنچے خوشبودار زینب، سونا ساتھ نبھایا ہی ماں جائیے، سر تے چائے نی دکھاں دے بھار زینب۔ امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام نے سر تے رسول کریم دی دستار بننی، باپ علی دی تلوار ذوالفقار ہاتھ وچ پکڑی، ذوالجناح گھوڑے تے سوار ہون لگے تے ایک خیال نے امام نو رلا دیتا، سر جھکا کے سوچ رہے نے کہ ہون تک میدان دی طرف جان والے ہر شہید نو سوار کران والا میں حسین ساں،
تے جدوں ہن میری واری آئی تے مینوں گھوڑے تے سوار کرن والا کوئی نہیں رہا۔ جدوں معراج نبی نو ہویا جبریل براق تھمایا، جدوں علی ول خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا، اج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا، جدوں وار حسین دا آیا۔ پر خیمے وچوں ایک بی بی نکلی، انہیں منہ تے برقع پایا، آ کے رکاب گھوڑے دی پھڑ لئی تے کہیا چڑھ امبڑی دیا جایا۔ یہ سیدہ زینب سے کہا بھائی غم کیوں کرنا ہے؟ کہنا مینوں سوار کرنے والا کوئی رہا نہیں، بہن حاضر ہے۔ آ کے رکاب گھوڑے دی پھڑ لئی تے کہیا چڑھ امبڑی دیا جایا۔ امام علی مقام گھوڑے تے سوار ہوئے، گھوڑے نو چلن دا اشارہ کیتا پر گھوڑا چلیا نہیں۔ آپ نے بار بار ذوالجناح گھوڑے نو چلن دا حکم دیتا، اڈی ماری، لیکن وہ حرکت وچ نہیں آندا۔ امام حسین علیہ السلام نے اپنا سر جھکا کے ویکھیا تے آپ دی 7 سالہ چھوٹی بیٹی بی بی سکینہ گھوڑیاں دے پیراں دے نال لپٹی ہوئی ہے تے رو کے کہندی ہے ذوالجناح نہ جاویں، اے گھوڑے نہ جاویں، جے تو بابا نو لے گیا تے میں یتیم ہو جاؤں گی۔ امام علی مقام امام حسین علیہ السلام گھوڑے تو اترے، بچی نو سینے نہ لگایا، سر تے پیار دیتا اور مظلوم بہن سیدہ زینب دے حوالے کر دیتا، اور گھوڑے نو اڈی مار کے علی دا شیر ظالم یزیدیاں دے سامنے آ گیا۔ ساعت آہو بکاؤ بے قراری آ گئی، سید مظلوم کی رن میں سواری آ گئی، ساتھ والے بھائی بیٹے ہو چکے ہیں شہید، اب امام بے کس و تنہا کی باری آ گئی۔ یزیدیاں دے سامنے آ کے امام علی مقام نے صرف اتمام حجت واسطے آخری خطبہ ارشاد فرمایا۔ آپ نے یزیدیاں نو مخاطب کر کے فرمایا، اے دغاباز لوگو، میں ایتھے خود نہیں آیا، تواڈے بلان تے آیا، تواڈے خطاں تے آیا، تواڈے قاصداں تے وفداں تے آیا، تواڈے وعدیاں تے آیا، تواڈیاں وفا نبھان دیاں قسماں تے آیا، لیکن تسی اپنے وعدیاں تو پھر گئے، اپنیاں قسماں تو پھر گئے، دنیا دے لالچ وچ میرے بے گناہ بچے شہید کر دیتے، میرے بھائی بھتیجے بھانجے مار دیتے، میرے سارے جان سارا نو شہید کر دیتا، تے ہن مینوں بھی قتل کرنا چاہندے ہو؟ تسی جاندے ہو تسی کی کر رہے ہو؟ میں حسین ابن علی اور سبط پیمبر ہاں، میں فرزند بطول اور نواسہ رسول ہاں، میں جوانان جنت دا سردار ہاں، ویکھو تے سوچو تسی کی کر رہے ہو؟ میرا قتل کر کے کتنا بڑا گناہ تسی اپنے سر تے لے رہے ہو۔ یزیدی لشکر دا سربراہ عمر بن سعد بولیا، اے حسین،
اسی تیرا واز سنن لئی نہیں آئے، یزید دی بیعت کر یا مرن لئی تیار ہو جا۔ ہن بھی بیعت یزید دی من لے تو، عمر بن سعد کہندا ہے ہن بھی بیعت یزید دی من لے تو، تینوں چھڑیے رحم کما کے تے، اگے کی رہ گیا اے کول تیرے، کی لدے آئی ساتھ کھڑا کے تے۔ عمر سعد نو آکھیا صاف اگوں، لال فاطمہ دے مسکرا کے تے، میں حسین یزید دی بیعت منا، گل کر کوئی ہوش بجا کے تے۔ ساڈی رب رسول دے نال یاری، ٹرے تلی تے جند ٹکا کے تے، بال بچے ترہائے شہید ہو گئے، باہیں گیا عباس کٹا کے تے۔ روے ککھ نہ ککھ پرواہ سانوں، روے ککھ نہ ککھ پرواہ سانوں، گل دسنی توڑ نبھا کے تے، انت کسے دا رہنا بھی ککھ نہیں، سب جان گے بسترے چا کے تے۔ مینوں شہید کر کے تسی دنیا چ رہ جاؤ گے، بسترے تو تواڈے بھی گول ہونے۔ عمر پتہ ہی دس کھاں کون ہاں میں، کیوں آیا ہاں وطن بھلا کے تے، اے دستار کس دی اے تلوار کس دی، ڈب جا ظالم شرم کھا کے تے۔ میں ہاں او ہستی جدے نام نو بھی دنیا لنگ دی سیس نوا کے تے، لکھ شکر نہ ڈولیا قدم میرا، صاحب رکھیا کرم کما کے تے۔ خطبہ دے رہے ہیں یزیدیاں نو امام عالی مقام خطبہ دے رہے ہیں، میں انہاں دا خطبہ وہ تے عربی بچ سی نا، میں تانوں منظوم پنجابی بچ سنا رہا۔ کہندا بیعت کر لے، فرمایا ہوش دی گل کر، بیعت کرنی ہوندی تے پھر اپنے بھائی بیٹے بھتیجے بانجے ہی شہید کروانے سن، بیعت کرنی ہوندی تے ادوں کردا، یہ تو کی گل کر رہے ہیں۔ حائل نہیں ہوئی الفت بچیاں دی، ہتھیں دھرے نے گور بنا کے تے، پہنچ گیا حسین مقصود اتے، گھر بار پروار لٹا کے تے۔ امام علی مقام امام حسین علیہ السلام نے یہ جڑا اتمام حجت واسطہ، پتہ تو سی کہ نہ مننا نہیں، لیکن کسی نے بھول نہ رہ جائے، اپنا تعارف پیش کیتا، اپنا ارادہ پیش کیتا۔ آپ دے خطبے دے جواب وچ عمر سعد کہن لگیا، اے حسین اے دس، یزید دی بیعت دا اقرار کرنا ہے کہ انکار؟ تو امام علی مقام نے بڑے حوصلے دے نال فرمایا، انکار ہے۔
انکار ہے۔ تو بس آپ دا کہنا سی کہ انکار ہے۔ ایک یزیدی جس دا نام انس بن سنان ہے، اس نے تیر چلایا جو مظلوم امام دے سر تو لنگ گیا۔ امام پاک نے بھی اپنی شمشیر حیدری ذوالفقار نو ہوا وچ لہرایا، اور انس بن سنان بڑے تکبر، بڑے غرور دے نال تلوار چمکاندہ ہویا امام دے مقابلے وچ آیا، پر اجے سنبھل نہیں پایا سی کہ تیغ ذوالفقار نے اس دے 2 ٹکڑے کر دیتے۔ پھر اس دا بھائی انس بن سنان دا بھائی غصے دے نال کمبدا ہویا، اپنے بھرا دا انتقام لین واسطے امام علی مقام دے سامنے آیا، آپ دے نیزے دا شکار بنیا تے جہنم میں جا پہنچے۔ پھر ایک ایک کر کے 8 یزیدی آئے، سب واصلے جہنم ہوئے۔ اس موقع تے امام علی مقام دیاں کچھ کرامتاں بھی ظاہر ہوئیاں، وہ بھی بیان کردہ جاؤں۔ پہلی کرامت آپ دی، ایک بدبخت نے تانا دیتا کہ حسین ویکھ فرات دا دریا موجہ مار رہے ہے، لیکن تیرے واسطے ایک بوند نہیں ہے، اس دریا دے وچوں ایک بوند نہیں پی سکدا تے پیاسا ہی مارا جائیں گا۔ یہ اس یزیدی نے تانا ماریا تو امام حسین علیہ السلام نے فرمایا، او ویکھ حوض کوثر لہراں لے رہا ہے، لیکن تینوں ان دے وچوں ایک قطرہ پینا بھی حرام ہے۔ پھر آپ نے بد دعا دیتی، اے اللہ اس نو پیاسا مار۔ بد دعا دیتی، فوراً قبول ہوئی۔ اس دا گھوڑا نسیا، اپنے گھوڑے نو پکڑن لئی اس گھوڑے دے پیچھے دوڑیا، دوڑدا دوڑدا پیاس غالب ہوئی، العطش العطش، ہائے پیاس ہائے پیاس۔ لوگ اس نو پانی دیندے سن، پانی پیندا جاندا سی، پیاس نہیں بجھدی سی۔ پانی پی پی کے انتڑیاں پھٹ گئیاں اور پیاس دے نال ہی واصل جہنم ہویا۔ ادھر امام علی مقام امام حسین علیہ السلام نے اپنا گھوڑا فرات دی طرف بڑھایا تے یزیدی آپ دے اگوں انج نسے جی میں بکریاں تے بھیڈاں نسدیاں نے۔ جو سامنے آیا اس نے اڑا کے رکھ دیتا، جو بچ گیا وہ نس گیا۔ آپ دریائے فرات تے پہنچے، 4000 سپاہیاں دا پہرا ہے، لیکن فرات پھر بھی حسین علیہ السلام دی دسترس وچ ہے۔ اگر آپ چاہندے تے پانی پی سکدے سن، مگر نہیں پیتا۔ اپنے گھوڑے دی واگ دلی چھڑی تاکہ اے پانی پی لوے، مگر گھوڑے نے بھی پانی نہیں پیتا کہ سوار پیاسا ہے، تے سوار نے پانی نہیں پیتا کہ ہن تک جتنے شہید ہوئے نے سب پیاسے شہید گئے۔ لیکن فرات تے جا کے آپ نے یہ دس دیتا کہ پانی پینا چاہندے تے پی سکدے سن۔ اس ظالم نے تانا ماریا کہ فریاد دا دریا لہراں لے رہا ہے، پر تیرے واسطے پانی دا ایک قطرہ نہیں۔ آپ نے فرات لبے فرات تے جا کے دس دیتا کہ چاہواں تے رج کے پی لواں، یہ تے میری مرضی کہ میں پیندا نہیں۔ البتہ وہ تانا دین والا آپ دی بد دعا دا شکار ہو کے پیاسا ہی جہنم وچ پہنچیا۔ دوسری آپ دی کرامت، آپ نے حسینی خیمیاں دے پیچھے، اہل بیت اطہار دے پیچھے خندق کھدوا کے اس دے وچ اگ بھر دیتی سی تاکہ کوئی دشمن آپ دے خیمیاں تک نہ آ سکے۔
یہ آپ نے حفظ ما تقدم دے تحت ایک تدبیر فرمائی سی۔ ایک دشمن جس کا نام مالک بن عروہ ہے، اس نے گستاخی کی تھی، کہنے لگا حسین دنیا دوسرے لوگوں تو اگاں جا کے اگ ملنی ہے، تینوں تے دنیا وچ ہی اگ مل گئی، معاذ اللہ۔ آپ نے فرمایا کذبت یا عدو اللہ دے دشمن تو جھوٹ بولے ہے، کیونکہ میرے نانا حسین تے فرما گئے نے کہ الحسن والحسین، حسن تے حسین شباب اہل الجنہ، جنت دے نوجواناں دے سردار نے، میرے نانا تے مینوں جنت دی بشارت سنا دے نے، تو کی بکواس کر رہے ہیں کہ تینوں دنیا وچ ہی اگ مل گئی؟ کذبت یا عدو اللہ، اے اللہ دے دشمن تو غلط کہیا، جھوٹ بولیا۔ پھر آپ نے بددعا دیتی، ہاتھ اٹھا کے کہا اللہم خذہ الی النار، اے اللہ اس نو اگ دی طرف کھچ، اس نو اگ دا شکار بنا۔ وہ مالک بن عروہ جس نے بکواس کیتی سی، ان دا گھوڑا بدکیا، نسیا، گھوڑے تو تھلے ڈگیا، گھوڑا نسدا جاندا ہے، پیر رکاب وچ اٹکی ہوئی ہے، یہ بھی گھوڑے دے پیچھے پیچھے گھسٹدا جاندا ہے۔ گھوڑے نے جا کے وہی امام پاک نے جو حفاظت لئی خندق کھودی سی، جس دے وچ اگ بھری سی، گھوڑے نے جا کے مالک بن عروہ نو اس خندق وچ جا کے سٹ دے۔ تیسری کرامت آپ دی، ایک یزیدی بدبخت جن کا نام سی ابن اشعث، امام علی مقام نے ایک مرتبہ خطبہ دیندے ہویا فرمایا لوگو میں آل رسول ہاں، تو انہیں گستاخی کیتی ابن اشعث نے، کہنے لگا حسین کوئی کم دی گل کیتی کر، ہر ویلے آل رسول دی رٹ لائی رکھنا ہے۔ تو آپ نے آسمان دی طرف منہ کر کے کہا اے اللہ کیا میں آل رسول بچوں نہیں ہاں؟ کیا میں رسول دی آل نہیں ہاں؟ بس پھر کی سی، اس ابن اشعث بدبخت نو پیشاب دی حاجت ہوئی، رفع حاجت لئی ایک تھان تے بیٹھیا، پیشاب کرن لگیا، ایک کالے رنگ دا بچھو نکلیا، اس نے پیشاب گاہ تے ہی ڈس لیا، اور اوتھے ہی اپنی ہی غلاظت دے اندر لتھ پتھ ہو کے اپنی غلاظت دے وچ آلودہ ہو کے مر گیا۔ اس قسم دیاں کرامتاں میدان کربلا وچ ظاہر ہوئیاں، لیکن امام پاک دی سب تو وڈی کرامت یہ ہے کہ آپ نے کربلا دے اندر استقامت اختیار کی۔ یارو گھراں وچ ایک موت ہو جائے، کوئی ایک جی مر جائے تو پچھلیاں دا حال کی ہوندا ہے؟ تو حسین پاک نے بھوکے پیاسے 21 دن دے اندر اپنے 12 جانثار ساتھی، بیٹے، بھائی، بھتیجے، بھانجے اپنے کندھیاں دے اوتے لیا کے خیمیاں وچ یہ ڈھوندے پے نے، شہادتاں اٹھا رہے نے، ظاہری جسمانی تھکاوٹ بھی ہے اور اپنی شہادت بھی نظر آ رہی ہے، لیکن ڈول دے نہیں، استقامت ہے، ڈٹے ہوئے نے، ثابت قدم ہے، صبر ہے۔ یہ جڑی آپ دی استقامت ہے، یہ ساریاں کرامتاں نالوں وڈی کرامت۔ ہن صورتحال یہ ہے کہ کوئی بہادر امام دے سامنے آن دی جرت نہیں کردا، جدوں 8 یزیدی ایک ایک کر کے مر گئے، امام دے ہتھوں قتل ہو گئے، ہن کون دلیری وکھاوے؟ امام دے سامنے آن دی جرت کون کرے؟ بس دور کھڑے لومڑاں دی شریر چلاک لومڑاں دی طرح دوروں کھڑو کے تیر مار رہے ہیں، نیڑے آن دی جرت نہیں۔ لیکن امام علیہ السلام جس طرف حملہ فرماندے نے، دور تک نہ کوئی سواراں دا نشان رہندا ہے، نہ پیادیاں دا نشان رہندا ہے، یا وہ مارے جاندے نے یا نس جاندے نے، لیکن وہ پھر آ جاندے سن، کثرت دے نال سن، دوبارہ پھر آ جاندے سن۔
آپ چاراں طرف حملہ فرماندے سن، چاراں طرف حملہ فرماندے سن تے نال کہندے جاندے سن کیا میرے قتل تے جمع ہوئے ہو؟ ہاں ہاں، خدا دی قسم میرے بعد ایسے کسے نو قتل نہ کرو گے جس دا قتل میرے قتل نالوں ود کے خدا دے غضب دا باعث ہوئے۔ خدا دی قسم مینوں امید ہے کہ اللہ تعالیٰ تانوں ذلیل کرنے وچ کوئی کمی نہیں کرے گا۔ خدا دی قسم اللہ تبارک و تعالیٰ تواڈے کولوں او بدلہ لوے گا جو تواڈے خواب و خیال وچ بھی نہیں ہوئے گا۔ آپ حملے بھی فرما رہے سن، نال زبان دے وچوں اے اشعار بھی فرما رہے سن، اور پھر چند شعر امام عالی مقام وہ بھی ارشاد فرما رہے سن۔ عربی دے شعر نے میں صرف ایک شعر تواڈی خدمت وچ پیش کراں گا تبرکن۔ امام عالی مقام نے اس ویلے رجزیہ جو اشعار اس ویلے پڑھے انہاں وچوں ایک شعر عربی دا، والدی شمس و امی قمر، والدی یعنی میرا والد، شمس سورج ہے، و امی تے میری ماں، قمر چاند ہے۔ پیو میرا سورج ہے، ماں میری چند ہے، تے میں ستارہ ہوں۔ اپنے آپ کو کوکب فرمایا، میں ستارہ ہوں۔ سنو شعر، والدی شمس و امی قمر وَأَنَا الْكَوْكَبُ وَابْنُ النَّيِّرَيْنِ، دو نور بکھیرن والیاں دا میں بیٹا ہاں۔ نیر کہندے نے روشنی دین والے نو، سورج نو بھی نیر کہندے نے، وہ بھی روشنی دیندا ہے، چند نو بھی نیر کہندے نے، وہ بھی روشنی دیندا ہے۔ آپ فرماندے نے میرا باپ بھی نیر، میری ماں بھی نیر، نیرین دا میں بیٹا ہاں، دو نور بکھیرن والیاں دا بیٹا ہوں۔ اور اگے فرمایا ملہو جد کا جدی فی الورا، جدن دادے نو بھی کہندے نے، نانے نو بھی کہندے نے۔ فرماندے نے کائنات دے وچ میرے نانے تو ود کے کیڑا نانا ہے؟ من لہو کون ہے جس دا جدن نانا ہوئے کا جدی جی میں میرا نانا ہے، فی الورا اس کائنات دے اندر میرے نانے جیسا کوئی نانا ہے؟ امن کا امی، میری ماں ورگی کسی دی ماں ہے؟ فی جمیع الثقلین، تمام انساناں تے جنہاں نو ثقلین کہندے نے، پورے انسان اور پورے جنہاں دے اندر ثقلین دے اندر کوئی میری ماں ورگی ماں ہے، میرے نانے ورگا کوئی نانا ہے پوری کائنات؟ یہ میں تمہیں ترجمہ پہلے سناتا ہے، ہن میں شعر سنانا طرز نال تاکہ مزہ آئے۔ اے او الفاظ نے جو امام عالی مقام دی زبان اقدس وچوں میدان کربلا دے اندر نکل رہے نے، رجزیہ اشعار جو آپ نے پڑھے۔ ایک شعر تواڈی خدمت وچ دوبارہ سنو، والدی شمسن، ہن ترجمہ تو نہ کرنا، سمجھ آندی پئی نا؟ میرا باپ سورج ہے۔ والدی شمسن و امی قمر وَأَنَا الْكَوْكَبُ وَابْنُ النَّيِّرَيْنِ مَن لَّهُ جَدٌّ كَجَدِّي فِي الْوَرَىٰ أُمٌّ كَأُمِّي فِي جَمِيعِ الثَّقَلَيْنِ۔ آپ نے وہ تلوار چلائی اور ایسی شجاعت دکھائی کہ خود شجاعت امام دے قدم بوس ہو گئی۔ فرشتے بھی داد و تحسین دے رہے نے۔ آپ دی تلوار دی شان ایسی کہ اونچی ہوئی تو فرق عدو کو فرو کیا۔ لفظ اوکھے نہیں، ہر تھان تے مینوں رکنا، فرق کہندے نے سر نو، عدو کہندے نے دشمن نو۔
اونچی ہوئی تو فرق ادب کو فرو کیا، گر کر اٹھی تو راکب و مرکب کو دو کیا۔ راکب کہندے نے سوار نوں تے مرکب کہندے نے سواری یعنی گھوڑے نوں۔ امام دی تلوار دی اے شان ہے، جے اٹھی ہے تے دشمن دا سر اڑا دیتا، جے اونچی ہوئی تو فرق ادب کو فرو کیا، گر کر اٹھی تو راکب و مرکب کو دو کیا۔ جاتی تھی دھوپ مثل پرندہ اڑی ہوئی، پر سوئے تیز خوف سے گردن مڑی ہوئی۔ میدان کربلا وچ حسین پاک نے دشمن دیاں صفاں الٹ دتیاں، جو سامنے آیا گاجر مولی دی طرح کٹ دیتا۔ اس جنگ دے اندر آپ دا گھوڑا جس دا نام ذوالجناح سی وہ بھی شہید ہو گیا۔ آپ خیمے وچ تشریف لے آئے، ہزاراں دشمناں دے مقابلے وچ تنے تنہا خیمے تشریف لے آ رہے نے، بزدل روک نہیں سکتے آپ نو خیمے وال آن نو۔ خیمے وچ آ کے دوسرا گھوڑا آپ نے لیا، اس تے سوار ہوئے، واپس رزم گاہ وچ تشریف لے آئے۔ ایسی شدید لڑائی لڑی کہ الامان و الحفیظ، لیکن یزیدی ہزاراں وچ سن، تیر نیزے تلوار سب چلا رہے سن۔ امام علی مقام دے جسم پاک دے اتے 72 زخم تلوار اور نیزے دے لگے، تے تیراں دے کنے زخم نے انہاں دی کوئی گنتی اور کوئی شمار نہیں۔ چلتے تھے 4 سمت سے بھالے حسین پر، سب ٹوٹ پڑے تھے برچھیوں والے حسین پر، یہ دکھ نبی کی گود کے پالے حسین پر۔ قاتل تھے خنجروں کو نکالے حسین پر، تیرے ستم نکالنے والا کوئی نہ تھا، گرتے تھے اور سنبھالنے والا کوئی نہ تھا۔ زخماں دے نال چور ہو کے بھی دشمن دے نال مقابلہ فرما رہے سن۔ خولی بن یزید ملعون نے ایک تیر چلایا جو امام علی مقام دی پاک پیشانی تے لگیا، وہ پیشانی جو بوسہ گاہ مصطفیٰ سی، یہ وہ پیشانی ہے جس نو کملی والے نے چومیا سی۔ آپ دی پاک پیشانی تے خولی ملعون خولی بن یزید نے تیر ماریا، آپ دی پیشانی خون دے نال رنگین ہو گئی۔ اجے سنبھلے بھی نہیں سن کہ ایک ہور بدبخت یزیدی جس دا نام زرع بن تمیمی ہے، اس نے تلوار مار کے آپ دا کھبا بازو قلم کر دیتا۔ سجے بازو دے نال تلوار لے کے زرع بن تمیمی نو اس دے حملے دا جواب دینا چاہندے نے، لیکن لڑدیاں لڑدیاں بلکہ امام علی مقام تے صبح تو لاشاں ڈھو رہے سن، تھکان بھی ہے اور لڑدیاں لڑدیاں بھی تھک چکے نے۔ پیشانی اقدس تے جو تیر لگیا اس دے نال بھی آپ کمزور ہو گئے۔ ہن کھبا بازو جدوں کٹیا گیا تے اس دے وچوں نکلن والے خون نے آپ دی نکاہت اور کمزوری نو ہور بڑھا دیتا۔ چاہتے سن کہ زرع بن تمیمی نو واصل جہنم فرمان، لیکن سجے ہاتھ نے تلوار نہ چکی، سجا ہاتھ اٹھا نہ سکے۔ سنان بن انس خبیث نے آپ دی پشت مبارک تے نیزہ ماریا تے آپ گھوڑے تو ڈگن لگے۔ زہرا پاک دی روح نے پکاریا ہوئے گا، سنبھل جاویں میں مسافر بچڑا۔ میرے والد صاحب یہ شعر پڑھ دے سن، سنبھل جاویں وے مسافر بچڑا، تینوں چک لواں وچ جولی، شالا دوزخ نو او جاون، جنہ لاش مٹی وچ رولی۔ جمعے دا وقت سی،
امام علی مقام اپنے ہی خون دے نال وضو اور غسل فرما چکے سن، گھوڑے تو گرے تے سدھے سجدے وچ گئے۔ شمر لائن اگے بدھیا، آپ دے سینہ پاک تے چڑھ گیا۔ آپ نے پوچھا من انتا، تو کون ہے؟ لقد ارتکبت واللہ اسما عظیما، اللہ دی قسم جڑا کم تو کرن لگیا ہے یہ بہت بڑا کم ہے۔ کون ہے تو؟ اما تستحیی من اللہ ورسولہ، کیا تینوں اللہ اور اس دے رسول دا حیا نہیں ہے؟ شمر نے کہا، شمر بے حیا نے کہا، میں شمر بن ذل جوشن ہاں۔ فرمایا ویلکا اما تعرفنی، تیرا ستیہ ناس ہوئے تو مینوں سیاندہ نہیں، مینوں پہچاندہ نہیں؟ شمر کہنے لگیا سیاننا، انت الحسین و ابوک علی ابن ابی طالب، تو حسین ہے تے تیرا باپ علی بن طالب ہے۔ فرمایا اچھا، مینوں پہچان کے پھر مینوں قتل کرنا چاہنا ہے؟ ذرا انج کر، اپنی کنڈ کھول کے بکھا، کمر تو کپڑا ہٹا۔ اس نے کمر تو کپڑا ہٹایا۔ آپ نے فرمایا اللہ اکبر لقد صدق جدی، فرمایا اللہ اکبر، میرے نانا جان مصطفیٰ نے سچ فرمایا سی۔ شمر کہنے لگیا وما قال جدو کا، تیرے نانا نے کی فرمایا سی؟ آپ نے فرمایا تیری کنڈ دے اتے میں سور دے وال ویکھے نے، تے میرے نانا مصطفیٰ نے فرمایا سی کہ جڑا تیرا قاتل ہوئے گا ان دے جسم دے اتے کتے اور خنزیر دے وال ہون گے۔ میں اپنی اکھی ویکھ لے نے، میرے نانا جان نے سچ فرمایا سی۔ شمر غصے وچ آیا، کہنے لگیا تشبہتنی بالکلب والخنزیر، مینوں کتے تے خنزیر دے نال ملایا ہے؟ واللہ لأقتلنک، ہون تے اللہ دی قسم میں تینوں ضرور قتل کراں گا۔ اور پھر اس نے غصے وچ آ کے امام علی مقام دا سر مبارک کٹ دیتا۔ انا للہ و انا الیہ راجعون، سر مبارک نو نیزے تے اٹھا لیا۔ یزیدیاں نے امام دی شہادت دے بعد امام پاک دی دستار مبارک لٹ لئی، چادر مبارک لٹ لئی، زرہ مبارک، تلوار مبارک، انگوٹھی مبارک، حتیٰ کہ جسم تے جو لباس پہنے ہویا سی وہ لباس بھی لٹ لیا۔ اور آپ دے شہید جسم دے اتے انہاں یزیدیاں نے گھوڑے دوڑائے۔ بی بی زینب نے جدو بھائی دی لاش دی بے حرمتی ویکھی تے تڑپ اٹھیاں، اپنے بھائی نو مخاطب کر کے کہندیاں نے دوست میرے سر کچھ نہ دیویں، بین تیری مجبور کتھوں لیاواں کفن میں تیرا، اتھوں شہر مدینہ دور۔ امام دے شہید ہوندیاں ہی ایک سرخ آندھی ظاہر ہوئی اور ہنیرا چھا گیا۔ لوگوں نے سمجھا کہ اللہ دا عذاب آ گیا، لیکن تھوڑی دیر بعد یہ اندھیرا دور ہو گیا۔ امام علی مقام دا ایک گھوڑا ذوالجناح شہید ہو چکا سی، دوسرا گھوڑا جو لے کے آئے سن اس نے امام علی مقام دے خون دے اندر اپنی پیشانی ڈبوئی، آپ دے خون دے نال پیشانی نو آلودہ کیتا اور روندا ہویا خیمیاں دی طرف آیا۔ خالی گھوڑے نو ویکھ کے خیمیاں وچ کوہرام مچ گیا۔ کہندے نے کہ وہ گھوڑا 3 دن تک روندا رہا اور زمین تے ٹکرا ماردا رہا، اور آخرکار وہ گھوڑا بھی امام دا صدمہ برداشت نہ کر سکیا تے 3 دن بعد مر گیا۔ اس گھوڑے دے بارے اور بھی کئی روایتاں نے، واللہ عالم بالصواب، اللہ بہتر جاندہ ہے۔
امام دی پاک شہادت دے اتنے جنہ وچ بھی شور مچ گیا۔ آخر وچ میں تانوں جنات نے جو مرثیہ پڑھیا، جو نوحہ کہیا، جو اشعار کہے، ایک شعر جنہ دا سنانا ہے، اور اس شعر نے مینوں بڑا مزہ دیتا ہے۔ میں آنا انسان شاعر کی نے جنات دی شاعری سنیا ہے۔ جنہ دے اندر شور مچ گیا، غائبانہ رون دیاں آوازاں آندیاں سن، اور وہ جن مرثیہ گاندے سن۔ ایک شعر تہاڈی خدمت وچ پیش کرنا، اور کیا سادہ شعر ہے، کیا سچا شعر ہے، چھوٹی چھوٹی بحر وچ۔ حالانکہ چھوٹی بحر وچ شعر لکھنا بڑا اوکھا ہے، تو چھوٹی بحر ہے، اور جو کہیا سچ کہیا، اندے وچ غلط کوئی نہیں۔ مسح الرسول جبینہ، مسح چھویا، مسح کہندے نے آپ سر تے مسح کرنے، ہاتھ پھیرنے، جبین کہندے نے پیشانی نو، جن کہندے نے، کتنا سچا کلام ہے۔ مسح الرسول جبینہ فلہ بریق فی الخدود۔ خدود خد دی جمع ہے، خد کہندے نے رخسار نو، ایک رخسار نو خد کہندے نے، ان دی جمع ہے خدود۔ وہ کہندے نے اے رسول پاک نے اے پیشانی چومی سی، اس نو مسح کیتا سی، چھویا سی، چومیا سی۔ رسول کریم نے اس پیشانی نو چھویا، تے بس وہ چھون دے نال ہی وہ روشنی آپ دے رخساراں وچ پیدا ہو گئی، اوہی چانن اس چہرے وچ موجود ہے۔ ابواہ من علیا قریش، ابواہ ماں تے پیو، اس حسین علیہ السلام دے ماں باپ اعلیٰ قریش وچوں نے، وجدہ خیر الجدود، تے آپ دا نانا سارے نانیاں نالوں چنگا ہے۔ میں آنا سادہ تے سدھے الفاظ تے سچے الفاظ نے، کوئی گل بھی غلط نہیں، لیکن چھوٹی چھوٹی بحر دے وچ یہ اشعار نے مینوں مزہ بڑا دیتا۔ میں تانوں معنی تے ترجمہ سنا دیتا ہے، ہن میں ذوق واسطے اس شعر نو پھر پڑھنا۔ مسح الرسول جبینہ، رسول پاک نے اس پیشانی نو چومیا ہے۔ مسح الرسول، اگر تانوں بھی یاد ہو گیا تو پڑھ لو۔ مسح الرسول جبینہ فلہ بریق فی الخدود، ابواہ من علیا قریش وجدہ خیر الجدود۔ مسح الرسول جبینہ، مسح الرسول جبینہ فلہ بریق فی الخدود، ابواہ من علیا قریش وجدہ خیر الجدود۔ رسول پاک نے انہاں دی پیشانی نو چومیا ہے، تے اوہی چانن اس چہرے وچ موجود ہے، اوہی روشنی اس چہرے وچ ہے۔ ابواہ من علیا قریش، اس دے ماں باپ اعلیٰ قریش وچوں سن، وجدہ خیر الجدود، تے انہاں دا نانا سارے نانیاں نالوں چنگا ہے۔ امام علی مقام دی شہادت ہوئی، تے اس ویلے امام حسین علیہ السلام دی عمر مبارک 56 سال
5 مہینے تے 5 دن سی۔ دوستان گرامی، میرا خیال ہے کہ امام علی مقام دی شہادت دے بعد معاملہ ختم نہیں ہو گیا، یزیدیاں دے ظلم اجے پچھے بچن والیاں پاک بیبیاں تے اور امام زین العابدین تے اجے جاری نے۔ تو امام پاک دی شہادت دے بعد جو کچھ ہویا، میں چاہنا کہ کم از کم ایک جمعہ آن والا شہادت دے بعد دے جو واقعات نے وہ تانوں سناواں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔